نبیاں دے سردار مدینے والے جی، کل نبیاں دے سردار مدینے والے جی، سدو روضے تے اک وار مدینے والے جی۔ عاشق گل زمانہ تیرا تے ہویا حال ویرانہ میرا۔ ہو عاشق گل زمانہ تیرا تے ہویا حال ویرانہ میرا، کہندی اے دل دی تار مدینے والے جی، کہندی دل دی تار مدینے والے جی، سدو روضے تے اک وار مدینے والے جی۔ اج تہاڈا سرور گلشن تہاڈے کول آیا تے مینوں اس طرح لگدا اے کہ جس طرح اوہ اج وی میرے لئی زندہ نیں، تے میں اوتھے کھلو کے ایہہ کہنا، ابا جی، امی جی، دعا کرو، جے کوئی میری مشکل اے تے سوہنے مالک اگے دعا کرو کہ اللہ پاک اوہ مشکلاں حل کر دیوے۔ گھر وچ میں اک میسج دینا چاہنا جی بڑا، جدوں میں گھروں ٹرنا، اودوں والد تے والدہ دی تصویر کولوں اجازت لے کے ٹرنا کہ ابا جی، امی جی، میں باہر جا رہیا، گھروں باہر جا رہیا، میرے لئی دعا کرنا۔ اور جدوں واپس آنا، سب توں پہلاں والد صاحبہ تے والد صاحبہ دی تصویر نوں مل کے تے فیر بچیاں نوں ملنا۔ کدے بچپن منگے؟ جی۔ کدے بچپن اپنا، اوہ بچپن جی۔ جیہدے چ اماں تے ابے دے لاڈ، جی۔ کدے منگے اے، کدے کوشش کیتی اے کہ اوہ بچپن ہن دوبارہ ملے؟ گئی چیز واپس تے نہیں آؤندی جی، لیکن اوہ دل چ بڑے خیالات آندے نیں، دل چ آندے نیں خیال، اوہ بچپنا کی سی جدوں سرور نوں چک کے کندھیاں تے تے والد صاحب کھڈاندا سی۔ تے جدوں بہتی یاد آ جاوے، فیر چھوٹے بیٹے نوں گود چ بٹھا کے کہنا، اوئے پتر، کدی تیرا دادا ابو انج گود وچ بٹھا کے مینوں پیار کردا سی، تے نہ اوہ رہے نیں، تے پتر کدی ہو سکدا تیرا ابو، تیرا پاپا نے وی نہیں رہنا۔ تے فیر میں کہنا، چھلا پایا ای گہنے، اوئے ماپے سدا نہیں رہنے، دکھ جندڑی نے سہنے۔ گل سن چھلیا، چھورا اوئے کاہدا لایا ای جھورا۔ ہائے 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 ہائے، کیا بات ہے۔ سرور بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ میری کوشش ہوندی ہے کہ میں پردیسی بھراواں واسطے کہ جیہڑے اپنے وطن توں دور، اپنے ماں پیو توں دور، اپنے سجناں توں دور، پردیس دے وچ چھوٹے چھوٹے کمریاں دے، چھوٹے چھوٹے کوارٹراں چ زندگی گزریندے پئے ہوندے نیں اور یقیناً اوہ بڑے مجبور ہوندے نیں۔ آخر دے وچ پردیسی بھراواں کوں کیا پیغام ڈیسو؟ کوئی گاونی دی سٹائل نال پیغام ڈیسو، کوئی ماہیا سنا کے کیا پیغام ڈیسو آخر وچ؟ جنے وی میرے بھرا، میرے دوست پردیس وچ نیں، پردیس کوئی خوشی نال نہیں جی جاندا، کوئی مجبور ہو کے جاندا ہے، کوئی بچیاں دی روزی کمان جاندا ہے، لیکن پردیس پردیس ہی ہے جی۔ تے میں پردیسی بھائیاں واسطے اک میسج دیاں گا۔ مشکل گلاں نیں وچ پردیس دے رہن دیاں، مشکل گلاں نیں وچ پردیس دے رہن دیاں، بھیناں بھائیاں نال جدائیاں پین دیاں۔ اوئے سجنو، بھائیاں بھیناں نال جدائیاں پین دیاں۔ آیاں وچ پردیس تے کلے ہی رہنے آں، آیاں وچ پردیس تے کلے ہی رہنے آں، کلے اٹھدے بہندے او کلے ہی رہنے آں۔ مڑ مڑ آون یاداں وچھڑی بھین دیاں، مڑ مڑ آون یاداں وچھڑی بھین دیاں، بھائیاں بھیناں نال جدائیاں پین دیاں۔ آیاں وچ پردیس تے اپنی پے گئی اے، لتھ گئی دھوتی میری او پینٹن پے گئی اے۔ آیاں جدوں وچ پردیس تے اپنی پے گئی اے، لتھ گئی دھوتی میری او پینٹن پے گئی اے۔ او لوکو، لتھ گئی دھوتی میری او پینٹن پے گئی اے۔ او بڑیاں مشکل راہواں نیں ایتھے رہن دیاں، بھائیاں بھیناں نال جدائیاں پین دیاں۔ اوئے سجنو، مشکل گلاں نیں وچ پردیس دے رہن دیاں، بھائیاں بھیناں نال جدائیاں پین دیاں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ جونیئر فنکاراں واسطے، جونیئر سنگراں واسطے جیہڑے کہ کجھ مقام پاونا چاہندے پین، جیہڑے کوشش کریندے پین، انہاں کوں مٹھا جیہا، پیارا جیہا، سوہنا جیہا کیا پیغام دیسو؟ میں جنے وی فنکار بننا چاہندے نیں یا کوئی وی کم چ کامیابی چاہندے نیں، انہاں لئی ایہہ سب توں وڈا میسج اے جی۔ اگر تسی کامیابی چاہندے او، سب توں پہلاں اپنے والد تے والدہ دی مشورے نال چلو اور والد والدہ دی دعا لو، انشاءاللہ تسی کسے کم چ شکست نہیں کھاندے۔ اگر تہاڈی والدہ نے، تہاڈے والد نے دعا دتی اے تے انشاءاللہ کامیابی تہاڈے قدم چومے گی۔ سرور بھائی، جھوک ٹی وی، وسیب دی آواز، سرائیکی ڈیجیٹل میڈیا نے ہمیشہ توں اپنی ثقافت کوں، اپنے کلچر کوں، تہاڈے جیہے سوہنے لوگاں کوں پوری دنیا دے وچ انہاں دی آواز بنے، تاں جھوک ٹی وی دی خدمات دے حوالے نال کیا آکھسو؟ جی، اساں پہلے وی میں عرض کیتی اے کہ اساں جناب جھوک ٹی وی دا بڑا ہی شکریہ ادا کرنے آں کہ اینا سفر لمبا کر کے ملتان توں ساڈے کول تشریف لے کے آئے۔ اسی جناب تہہ دل نال شکریہ ادا کرنے آں کہ ساڈے غریب خانے تے تشریف آوری دا شکریہ ادا کراں گے اور جناب انہاں نوں موسٹ welcome کہواں گے اور انہاں لئی جناب اسی تہہ دل نال شکریہ ادا کرنے آں کہ ساڈے کول تشریف لے کے آئے اور سانوں خدمت دا موقع دتا۔ جی ناظرین، بہت شکریہ، بہت مہربانی۔ ساڈے نال ملک پاکستان دا بہت خوبصورت نام، خوبصورت حوالہ، انہاں دے اکھیں دے آنسو، انہاں دی محنت، انہاں دی کوشش، انہاں دی لگن، اور اج سرور گلشن اک برانڈ دا ناں اے، سرور گلشن اک بہت بڑے نام دا ناں اے۔ سرور گلشن کہیں کہیں ویلے اپنے کولوں خود پچھدا اے کہ اے مالکا، اتنی عزت توں نوازے، اور یقیناً اوہدی کامیابی دی وجہ اوہ خود ڈسیندے بیٹھے ہن کہ ماں پیو۔ خواتین و حضرات، ماں پیو توں وڈا کوئی مرشد نہیں، ماں پیو توں وڈا کوئی رب نہیں۔ رب وی راضی نہیں ہوندا جے ماں پیو راضی نہ ہووے۔ مرشد وی تہاکوں قبول نہیں کریندا جب تک ماں پیو راضی نہ ہووے۔ ناظرین، آخر دے وچ اپنے میزبان رضوان حسین کوں ایں شعر دے نال دیسو اجازت کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ اپنی زندگی کوں بناؤ اتنا خوبصورت کہ تہاڈے کول لوگاں کوں خوشیاں ملے، تہاڈے کول لوگاں کوں نفع ملے، لوگ تہاڈے نال جڑے جڑے رہن۔ تساں نہ ہووو تو تہاڈی کمی محسوس ہووے، تساں ہووو تو لوگاں کوں فائدہ ہووے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز نال۔ اپنے میزبان رضوان حسین کوں دیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد۔